دو پیو پتر نشئی آ، گل توجہ، ہوون سکے پیو پتر۔ نشہ کیہڑا کریندے ہو؟ تولا تولا حفیم دا پیڑ جاندا۔ حفیمیاں دی وڈی نشانی ہوندی، ہک تاں سکے تے سڑے ہوئے ہوسن، طاقت توں ہتھ تنگ ہوسی، طاقت کائی نہ، ٹردے مسے۔ انہاں دا آپس وچ اتنا پیار آہی بھئی پیو پتراں دا، رل کے نشہ کریندے ہن۔ ہک دیہاڑ گرمی دے موسم دے وچ اس پیو نوں نواں صافا لا دتا بھئی میرا پتر، آپاں نشئی بندے، دھپ دے وچ کسے نے سر تے کر لیا صافا، کسے نے منہ ولیٹ لیا، کیونکہ آپاں اوہ نہیں آ بھئی آپاں جیہڑے ہن بنے آ، کسے ٹائم we آپاں دی جند نکل سکدی۔ اس صافا پتر موڈھے تے رکھیا، تولا حفیم دا اوہدے پتر کھا کے نا تے شہر وگ گیا۔ صافا اونجے موڈھے تے، اوہ صافا ہیٹھاں لڑکدا، لڑکدا، لڑکدا ہیٹھاں ڈھے پیا، اوہ اونجے ٹریا رہیا۔ جدوں گھر آیا نا تے صافے دی یاد آئی اس تے آکھے پیا، پتہ نہیں، پتہ نہیں میرا صافا، پتہ نہیں میرا صافا کنے چا لیا۔ کوئی گل نہیں، ابو نوں کہہ کے ہور لے لواں گا۔ میرا صافا کسے کتی دے پت نے لکا لیا۔ لعنت اوہدے ماں تے پیو تے لعنت، میرا صافا لے گیا کتی دا پتر۔ دوئی دیہاڑ اس دا والد، اس دو تولے حفیم دے کھادے۔ سر تے سفید کلر دی ٹوپی رکھی اس، اوہ وی شہر آیا۔ ہوٹل والے نوں زور نال سد مارن، طاقت تاں ہائی کائی۔ ایں آئے ہوٹل تے ایتھے اوہ کھلا، چھک تے سد ماریا۔ ہوٹل والے سن لیا۔ او چاچا جی، خیر تاں، کی چاہیدا اے؟ ادھا کلو چوپتی۔ اس آکھیا، ہیں؟ ادھا کلو چوپتی۔ اوہنوں سمجھ آ گئی بھئی دودھ پتی آہندا کھڑا۔ اس تاں وڈے پیالے پا کے دتا، حفیمی پیون لگا، اتوں ٹوپی سر توں ڈگی وچ پیالے دے۔ ٹوپی تے ہتھ مار کے پیا آکھے، ہوٹل والے چول ہن، ساری ملیائی وچ تاں دتی اے۔ ایہ ہن میں واپس نہیں کریندا، ساری آپ رگڑیساں۔ ثابت ٹوپی دا گھٹ بھر گیا۔ اتوں دودھ وی پی گیا، ڈھڈ آپھر گیا۔ گھر آیا تے شودے نوں وڈے پیشاب دی حاجت ہوئی تے غسل خانے چ بیٹھا کرے۔ فیر آن گے روپے میلے مالکاں دا، فیر آن گے روپے سیداں بادشاہ دے جناب، کلو کو انعام کرتے جناب کا بہت بہت شکریہ، مہر منظور کو۔ ٹوپی منہ دے اتے آ گئی۔ نہ ٹوپی باہر نکلے، نہ پچھاں نکلے۔ اتھائیں اڑی کھلی حفیمی دی حال آ۔ او میرا سفرا ہی بن گیا جی۔ چھوٹے پتر نوں سدیوس۔ کیویں کر کے؟ او پتر رفیقیا، او رفیقیا، میرے مگروں ویکھیں نا کی ہویا کھڑا۔ بال بڑا لعنتی آہی، اس چھوٹا جیہا بال نجھا کے ویکھیا تے تھوڑا جیہا کپڑا نکلے۔ نشئیاں دا بال ہی بڑا لعنتی آہی۔ اس اگ دھرن والا چمٹا لایا ہوندا۔ چمٹے نال ٹوپی چھک لئی اس۔ پیو نوں پیا آکھے، ابو، اے ٹوپی اے۔ جیندا صافا کھڑیا اے۔ او بھرا نوں پیا آکھے، کتی دے پترا، چمٹا اگاں کر کے مار، ہو سکدا میرا صافا ہی اندر ہووے۔ ہاں جی۔